والصلاة والسلام على سيد الأنبياء سيد الأنبياء المعصومين وعلى آله وأصحابه المحفوظين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم وأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة شکریہ حمد بے حد مر خدائے پاک را آنکہ ایمان داد مجھتے خاک را ہزار بار بشویم دہن ز مشک و گلاب ہنوز نام تو گفتن کمال بے ادبیست بندہ پروردگارم امت احمد نبی دوست دارم چار یار تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی آج دی اے محفل پاک علی محمد مرداد بابا سونا مرداد مرحوم انہاں دے اصال ثواب واسطے منعقد ہے جدی اندر استاد الحفاظ قاری محمد یونس چشتی صاحب تلاوت فرما چکے اور حافظ یاسر عثمان سیالوی بھٹی صاحب نقابت دے فرائض سر انجام دے رہے ہیں زیر صدارت پیر سید مظہر حسین شاہ صاحب آف پکا ڈلہ شریف اللہ کریم جتنیاں بیلیاں نے اس محفل وچ شرکت کیتی ہے کوشش کیتی ہے محنت کیتی ہے اللہ انہاں سارے انو اجر عظیم دے وے
اور سب تے راضی ہو جائے۔ قرآن مجید فرقان حمید دی ایک آیا مبارکہ میں پڑھی ہے۔ اللہ آپ نو اور مینو اندے اتے عمل کرنے والا بنائے، اودی سمجھ دے وے، شعور دے وے، دین دی گل سمجھن والا بنائے۔ عزیزو، اللہ نے ارشاد فرمایا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ اِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ۔ اس آیت وچ اللہ نے حضور دے انہاں صحابہ دا تذکرہ کیتا ہے جڑے رسول اللہ دے دست مبارک وچ ہاتھ دے کے حضور دے بیعت ہوئے۔ بھائیو، اسی جڑے پیر دے ہاتھ وچ پہ ہاتھ دئیے، اسی اپنے پیر نال وفا کرنے اور کرنی بھی چاہی دیئے بشرطے کہ پیر صحیح ہون۔ سجنا، جنہ نبیاں دے سردار دے ہاتھ دیتا ہے وہ کڈے وفادار تے کرم والے لوگ آئے۔ اللہ تو ان برکت دے، ماشاءاللہ۔ بیٹا جی، بھائی جی، بزرگو، اللہ فرما دین محبوب جنہ بندیاں صحابہ کرام نے توڑے ہاتھ وچ ہاتھ دیتا ہے، پہلا اعلان ہے لَقَدْ رَضِيَ اللَّهُ، اللہ انہاں نال راضی ہے۔ بعد کملے بندے آندین و رضی اللہ دا معنی ہے با اللہ راضی ہوئے دا۔ او میں کیا کملے آؤ، اے نئے ترجمہ سی پڑھے آئے، اصل ترجمہ ہے لَقَدْ رَضِيَ اللَّهُ، البتہ تحقیق اللہ انہاں نال راضی ہو گیا ہے۔ اللہ اگے راضی ہو گیا ہے، ہونا کس ویلے اللہ سونے؟ وہ صحابہ کرام دے 15 صدیاں آئے، اللہ سونے جے پیچھے راضی نہیں ہونا، اللہ انہاں تے راضی اس ویلے دے ہو گیا جدو یار دے مرید ہوئے ہائے۔ اے انہاں بندیاں واسطے دلیل ہے جڑے آندن بھائی تسی پیراں اے پیری مریدی کتوں کڑ لئی، بندیاں نویت بدے ہو بیعت کر دے۔ تو بیعت ہونا صحابہ دی سنت ہے تے کرنا رسول اللہ دی سنت ہے۔ پیر نو حضور دی سیرت تے چلن والا ہونا چاہیے اور مریدن صحابہ دی سیرت تے چلن والا ہونا چاہیے۔ اے گرامی قدر حضرات، میرے نبی صلی اللہ بھائی بیٹھا جی بیٹھ جاؤ، ایک بڑا ہے تو لگا رہو بھائی، جس لئے تھک جاؤں اس لئے بیٹھ جاؤ، ان ذرا ہولی ہولی بھائی توجہ ہو گئی آپ دی، ماشاءاللہ۔ فرمایا جدو کوئی بندہ ساڈا مرید ہوندہ ہے نا تے تھوڑا بڑا تے اسی بھی ویکھ لینے ہیں کہ بندہ کیویں دا ہے، کس کیٹاگری دا ہے، منن والا ہے یا نہیں منن والا، کس معیار دا ہے، اے کون ہے۔ ایک واری بندہ ساڈے کول پوے تے کو تھوڑا بڑا اندازہ تے سان بھی ہو جاندا ہے۔ جی اسی یہ نہیں آندے بس اندروں جھانک لینے ہیں، لیکن تھوڑا بڑا سان پتہ لگ جاندہ ہے جڑا بندہ ساڈے کول بوے وہ بندہ کس کیٹاگری ہے۔ اسی ویکھنے ہاں وہ بندہ صحیح ہے، پھر اسی آنے ہاں چل لیا پھر ہو جا بیعت۔ جدو حضور دے صحابہ بیعت ہوئے نے تے اللہ فرماتا ہے سونیا تسی بھی اندروں ویکھیا ہے تے اللہ بھی اندروں ویکھیا ہے۔ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ، فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ، اللہ جان دے انہاں دے دلاں وچ کیے، اللہ انہاں دے دلاں میں ویکھیا ہے۔ اللہ خود فرماندا ہے فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ، اللہ جان دے ابو بکر دے دل وچ کیے
اللہ جاندہ عمر دے دل وچ کیے، اللہ جاندہ عثمان غنی دے دل وچ کیے۔ فانزل السکینۃ علیہم، اللہ فرماندا ہے انہاں دے دلاں نو ستھریاں کر کے اتے سکون اللہ آپ نازل کیتا ہے۔ اے عزیزان محترم، اے بیعت ہون والیاں دی گل ہے پہلی کہ اللہ انہاں دی بیعت تے راضی ہویا ہے اور اللہ انہاں دے دلاں جاندا ہے۔ اگلی گل فرمایا ان الذین یبایعونک انما یبایعون اللہ، محبوبہ اے جڑے تیرے بیعت ہوئے نے اے تیرے نرے نہیں ہوئے، اے اپنے رب دے مرید ہو گئے نے۔ بھائی پتہ نہیں ہن تسی گل دا وزن کرنا بھی تے ساریاں بندیاں نہیں نہ ہوندا ہوندا، گل دا وزن کی ہے؟ کچھ بندیاں کول ترکڑی کوئی نہیں ہوندی، شدیاں انہاں کی وزن کرنا ہوندا ہے۔ ان جنہاں کول کو ترکڑی ہے انہاں نے میں پیانا و گل تولو۔ رب فرماتا ہے ان الذین یبایعونک انما یبایعون اللہ، سونے آئے جڑے تیرے بیعت ہوئے نے نیرے تیرے نہیں ہوئے، اپنے رب دے بیعت ہو گئے نے۔ ہن رب دیاں مریداں تے بھی اعتراض کرنا ہے، جاگے نے ہو میری گل تے۔ جیڑا رسول اللہ دے صحابہ تے اعتراض کرتا ہے اور رب دے مریداں تے اعتراض کرتا ہے، کیونکہ اللہ فرماندا ہے سونے آئے نرے تیرے نہیں میرے بھی ہو گئے نے۔ کیوں اللہ دے کیوں مرید نے؟ اگلی گل فرمایا ید اللہ فوق ایدیہم، سونیا ابو بکر دے، عمر دے، عثمان دے، علی دے، طلحہ دے، زبیر دے، سعد دے، سعید دے، بلال دے، ایک پاسے ہاتھ تیرا ہے تے دوجے پاسے اللہ وحدہ لا شریک دا ہے۔ اونج گل تے مڑوس بندے نال یہ جنوں سمجھ آوے بجی دے ہاتھ دے ایک پاسے ہاتھ مصطفیٰ دا ہوئے تے اتے ہاتھ خدا دا ہوئے، او ہاتھ غلط ہو سکتا ہے صحیح بھائیا جی؟ اے ہی او گل ہے جیڑی سمجھ چاہ جائے تے روڑے مک جاندے۔ ادو تاریخ بجائی لیا ہے تے ادو تاریخ بجائی لیا ہے، میرے کول تاریخ ہے تے فلانی گل لکھی، میں کہ ایسی بھائی تاریخ تو مڑ نہیں بدھا سی قرآن تو بنیا ہے۔ پہلا قرآن تو شروع ہونا ہے، جیڑا نکھیڑا قرآن کٹ چھڑیا ہوئے او دے آستے مڑ پچھو تاریخ پڑھن دی کی لوڑ ہے۔ ایک بندہ بکرے دا گوشت کھا کے پیچھے ہٹے تو نکھے دال دا پیالہ نو لینا، چوسا کھنا میں چنگی ہے پر ہن نو باؤندی، کو سمجھ آئیے کوئی نہ کر انہوں نے کہا بھائی بڑی بدیا تو اندھا میں بڑی بدیا اسی پر ہونے ایک باری پر آٹا، کو سمجھ آئیے کوئی نہ گل چنگی ہے میں مان لینا پر کہ دائیں بھوک ہوئی تو موڑا گاں کری ہونا اس ویلے تو بالکل پران کار ایتھے نہیں چل دیئے، کیونکہ ایتھے جناب بکرا دیسی مرغا چل گیا ہے۔ ایک گل مثال دیتی ہے تو ان سمجھائیں آستے بجی تھے اللہ دا قرآن پہ گوائیاں دیندہ ہوئے نو تھے بیچاری تاریخ دے کے مجالے بہت تھے آگے گمڑ گل کٹ جائے جتھے اللہ دا قرآن آندہ ان الذین یبایعونک انما یبایعون اللہ، محبوبہ ہے تیرے نہیں رب دے مرید نے، ید اللہ فوق ایدیہم انہاں دے ہاتھ ہوتے اللہ دا ہاتھ ہے، لقد رضی اللہ عن المومنین میں انہاں راضی ہو گیا۔ ہن کملی تاریخ دا ہوتے کہ مطلب مقابلہ ہے تو آئی تھے دیکھو گل کر نہ بھائیا نہ اتھے عقل دا سکہ نہیں چلدا جتھے عیشے قرآن دا پھیرا ہے، وہ اس کملی اتھے تاریخ کی کرنا ہے دی کوئی لین دینی نہیں، یہ دا کوئی معیار ہی نہیں قرآن دے سامنے، کیونکہ قرآن اللہ دا کلام ہے، لا تبدیل لکلمات اللہ، اللہ دے کلمے نہیں بدل دے، اللہ دیاں گلاں تبدیل نہیں ہوندیاں، قرآن میرے رب دا کلام ہے۔ اے مریدوں نے جنہ رسول اللہ سرکار دے ہاتھ تے بیعت کیتی ہے، پھر حضور دے ہاتھ تے توبہ دی بیعت بھی کیتی ہے صحابہ اور صحابیات نے، صحابہ اور صحابیات نے حضور دے ہاتھ تے بیعت توبہ بھی کیتی ہے، اور وہ کر دے سن حضور انہوں نے بیعت کر دے سن، تو مشایخ نال بھی یہ توبہ دی بیعت ہی ہوندی ہے۔ اولیاء اللہ دے ہاتھ تے جڑا سی ہاتھ رکھنے ہیں نا، اے او توبہ دی بیعت ہوندی ہے۔
ایک بیت اسلام میں اور بھی ہے خلافت دے بیت، جنہوں خلیفہ بنایا جائے وہ دی دوجے بیت کر دیا ہے، بسان منظور ہیں جی۔ جدو صدیق اکبر خلیفہ بنے تو مولا علی سرکار نے انہوں دی بیعت اس گل تے کی تھی میں تو ان خلیفہ مان لیا ہے، مرید مولا علی حضور دیا ہے۔ اے وانڈے بچ فرق رکھیا کرو، اے وانڈے بچ فرق رکھیا کرو، وہ کمڑے مندیاں فرق دا نہیں پتا لگا تو آندھیں لے مڑ مولا علی ابو بکر صدیق دے مرید ہویا ہے، مرید حضور دے ہویا ہے، ان خلافت انہوں دیتی آنے، پھر حضرت عمر نو دیتی آنے، پھر حضرت عثمان نو دیتی آنے۔ اے جن دی بیعت نہ کرن او یزید ہوندہ ہے، اے جنو بیعت کر کے خلیفہ بنا لین او صدیق ہوندہ ہے۔ انہاں دی مور پنجتن پاک دی نہ لگے تے نہ ابو بکر صدیق خلیفہ بن سکتے ہے، نہ عمر بن سکتے ہے، نہ عثمان بن سکتے ہے۔ جدو پنجتن پاک نے مور لائیے تے تاں ہی بنن تے تاں ہی تا سا پنجتن دیا نوکرہ انہاں نے منیا ہے بے نو تے مور ساڑیاں پیران دی لگی ہوئی ہے۔ ان سمجھ آئیے کہ نہیں؟ اسا تاں ہی تے صحابہ کرام نو منیا ہے بے انہاں تے مولا علی سرکار دی مور لگی ہے بے خلافت ٹھیک ہے۔ جدو سائیاں دی مور لگ جائے ساڑھا وچ نقص کٹن دا بھائیا ہون حق ہی کوئی نہیں بندا سی تے منن والے جو ہے کوئی سمجھ آئیے کوئی جی۔ اے جڑی ایسی بیعت کرنے ہیں نا بزرگان دین دی، یہ بیعت توبہ ہوندی ہے کہ لو جی تواڈے نال ساڈا معاہدہ ہے کہ اسی توبہ کرنے ہیں تے اگوں نیک عمل کران گے تے جویں تساں آکھیا اونج کران گے۔ اے معاہدے دا نام بیعت ہوندا ہے۔ جدوں بندہ کسے درویش دے قرب جاندہ ہے نا، اللہ والے دے قریب ہوندہ ہے، انہوں دے ہاتھے چ اپنا ہاتھ پھدا چھڑدا ہے۔ ایک گل انہوں ذرا سمجھن والی ہے، لوہا جڑا ہے نا، لوہا اس اگ نو آکھیا میں تے آیا بھی کالا تے تو سرخ ہے لال رتی ہیں تے میں تا جندہ دل کردہ ہے وہ پھاد لیندہ ہے تیرے تے نیڑے کوئی نہیں جاندہ تے میرے وچ بڑی سختی ہے تیرے وچ بڑی نرمی ہے تے بڑا حسن ہے تیرا تے میں جے تیرے ورگا بننا ہوئے تے کی کران۔ اے لوہے پوچھے ہے آگ تو بجے میں تیرے ورگا بننا ہوئے تے میں کی کران۔ او سکھیا سادہ جی گالے اپنی میں مار چھڑ۔ او سکھیا وہ کی میں او سکھیا بھئی پیشا پیشا ہیں جس لئے ویچ چھاڑ مار دیتی گئی اجے بٹھی تو پیشا ہے نا تے پیشا ہیں تے مڑ او اجے تیرے تے رنگ نہیں چڑھدا پیا تے جس لئے ویچ چھاڑ مار دیتی ہوئی تے آ میرے کوڑ کیوں مڑ میں بھی تے ویکھنا ہے بھئی اس جو اپنی ذات مٹا کے اپنی حد چھڑ کے تے میرے دائرے ویچ آ گیا ہون اپنا رنگ بھی ان دے چھڑا تے اپنی خصوصیت بھی ان دے چھڑا اپنا رنگ ان دے تے چاڑا۔ بس اجنوں سمجھ آئیے کہ نہیں آئی۔ اسے کیا ہون اے تو فیصلہ کر لا با میں مار سکنا ہے یا نو مردی۔ اے اصل بنیاد بندہ اپنی میں مارے میں مارن آستی بندہ شیخ دے آتے چاہت پدا چھڑ دے بلائے سائیاں او اوٹھنوں کسی آکھیا تو ادھے اسمان تائیں تیرا کات دیتے 5 فٹ دے بندے دے مگر ٹوریا رہنا ہے تو انہوں نات پھدائی ہے اندہ فیدہ کی ہوئی او سکھیا جس لئے موار کسے دے ہاتھ چھ نہ ہوئے تے کدی ایدے جاواں تے کدی ایدے اس لئے آندے کمڑا اٹھے کوئی سمجھ آئیے کہ کوئی نہ او سکھیا جس لئے این جاواں کدی این جاواں تے جیڑا ویکھے وہ ویکھن بے دی موار کسے دے ہاتھ چھ نہیں تے آندے کمڑا اٹھے پر جدوں دا ناکی چو نکیل پا کے سائیں دے ہاتھ پھدائیے آج تائیں نہیں بھولیا با میں ایتے گیاں لین دے اتے ٹرنا تے کمڑا بھی آج تائیں کسے نہیں آکھیا۔
اور سائیں سردار آکھیا پاٹا نک سردار تے کی ہویا شکر خصم نے میری مہار پھڑ لئی بے تے گل انجی پر جدو دے دے پیچھے ٹریاں آج تائیں راہ نہیں بھولیا سدھا توڑ جتھو ٹرنا توڑ جانا کدی بھولیا ہی نہیں تے نہ کدی کسے کمبلیاں آکھے توجہ ہے کہ کوئی نہ ہاں تے جیڑے اٹھ دی مہار کسے دے ہاتھ جنا ہوئے ان مڑ بندے کمبلے ہی آندے سمجھ آ گئی ہے کہ کوئی اس تو بندے کسے دے نال ہو جاندے بھائی سمجھ آؤں دی پئی یہ گلاں دی اے اللہ والیاں دے قرب وچ رہن نال اس جناب آکھیا وے مار چھاڑ جدو اس چھاڑ ماری تے گیا اندر چڑھ تو پیچھے کالا رنگ رتا ہو گیا لائے اس آگا کیا ان میتھو دور نہ ہوئی جس میں ناتھ لایا وہ بھی سڑسی جائیں تین لایا وہ بھی سڑسی جنہیں اس گل نو پورا سمجھنا ہوئے ان پہ دسنا بابا ٹوریا جائے بازار اگے ایک حلوائی آ اسے کہا بابا اُراں پیالہ دودھ دا بھریا اسے کہا لائے پی بارش ہوئی ہے کڑیاں لتھی ہیں اس دودھ دا پیالہ پیتا اسے کہا تیریاں مہربانی ہیں اگاں گیا تو ادھی جتی ٹوٹی آئی جتی ٹوٹی دے نالو چکڑ اڑیا تے کوئی محبوب تے ادھے نالو دا معشوق او ٹر دے ہوں دے آئے او اس عورت دے جڑا پیار آڑا او دے نالو عورت آئی او بابے دی جتیاں نال چکڑ اڑیا تو اس بی بی تے پہ گیا او جڑا بندہ نال سی اس بابے دیاں کناں موڈے کھلائی با پتہ کوئی نو کپڑے سارے خراب کر چھڑے نے بابے کوئی گل نہیں کیتی ہو سکھیا تیری مرضی ہے اس سے بداری چو دودھ بھی پوائی اس سے بداری چو تھپڑ بھی پوائی پر جی میں تیری مرضی ہے ساتھ بھائی گل ہی نہیں کرنا بابا آگاں ٹور پیا اور جیڑے لوہے ناتھ لینا ہے وہ سڑنا تے ہے کیونکہ ان لوہے آپ پیشہ نہیں نہ رہا آگاں ہو گیا ہویا ہے او جی اتا چڑھن لگا چبارے تے تو ڈگا لات بج گئی بندے بجے ہونا جا کے اس بابے نے قابو کیتا انہوں نے کہا بھئی اللہ والے بات دعا تے نہیں دین دے تو ان بات دعا دیتی ہے دی لات بجی پئی بابے کیا اللہ نے منو میں بات دعا کوئی نہیں دیتی رمز دی گل لے میں ان دے یار تے چکڑ سٹیا ہے ان لگا ہے دو کھوس میں ان مار لیا ہے مڑ کسے نال ساڑی بھی آئی بس سمجھ آئی بیلی ہوگی کوئی نہ مڑ کسے نال ساڑی بھی آئی وہ ساڑے یار نو پتہ لگا ہے وہ بیکھ لیا ہے تے وہ سون مار لیا ہے مڑ جتنا کسے کو ہاں وہ سوچنا اپنا بھائی استعمال کیتا ہے گل تے ساری پیار تے تعلق دیئے بھائی سمجھ آئی بیلی ہوگی کوئی نہ اے اللہ والیاں دے نال لگ جانا اے کمال ہے لیکن اے دے واسطے اپنی ذات دی نفی کرنی پوندی ہے ہاں اپنی ذات دی نفی نہ کریے تو مڑ نہیں کم بڑھتا بھائی بیکھو نا میں سادہ جی تو گل سمجھے نا بھائی قطرہ ہوندہ ہے آسمان دیاں بلندیاں تے قطرہ پانی دا بارش اوتا ہوندہ ہے اوندہ نا ہوندہ ہے قطرہ کی ہوندہ ہے نا وہ قطرے آکھیا میری بھی کوئی حیثیت ہے میری تو گل ہی کوئی بارش آئی دوجے قطرے تھا ٹور پہ اندے تو پوچھے انہیں بھائی تو نہیں آنا اس آکھیا میں بھی آ جانا پر میں نے تے دسو میں جو ایتھو ٹرنا ہے تے اٹھا جانا ہے میں ڈینا کی ہے رمز دی گالے انہاں کیا ہونے اتاں تے بندے صدے نے تینوں قطرہ تے جے ٹھانڈے کے پیونا سمندر ہے تے اپنی ذات تے تیری انج مٹ جانی ہے پر جے اپنی میں مٹا دیوں تے مڑ تین قطرہ کسے نہیں آکھنا مڑ آکھنا نے سمندر ہے نہیں سمجھ آئی گا اصل ہے بجدو قطرے اپنی ذات نو سمندر دی ذات اچھ گم کیتا ہے نا انہوں قطرہ کوئی نہیں آندہ رانجھا رانجھا کر دی میں آپ پہ رانجھا ہوئی آنکھو نی منو تی دو رانجھا تے ہیر نہ آنکھو کوئی اصل مرید جس ویلے شیخ دا بیت ہوندہ ہے نا وہ اپنی ذات نو دی ذات اچھ گم کردہ ہے
اپنے یار دی پگ ورگی پگ بندا ہے، اپنے یار دے طریقے والا طریقہ اپنیندا ہے، او دے والی بولی بولدا ہے، او دے والا ذکر کردا ہے، او پھر اون ویکھ کے بندیاں نوں یاد آوندا ہے بھی یہ کسے رنگ وچ رنگیا ہویا ہے۔ اگے تو بھئی دا رنگ ہو رہا، اگے تو دا ہیئر سٹائل ہو رہا، لیکن ہون بھئی دا سٹائل طریقہ یہ ہر شے بدل گیا، ان کی ہویا ہے؟ تو آندھن ہویا کچھ بھی نہیں، یہ پہلا قطرہ ہون سمندر چ ڈگ پیا، یہ دی اپنی گل نہیں رہی، ہن گل والے دی گل ہو گئی ہے۔ بجی نو سمجھ آوے تقریر او دے واسطے ہوندی ہے، دوجیاں واسطے نہیں ہوندی، وہ تقریر اور ہوندی ہے جڑی سارے سن سکدے ہیں۔ اے صوفیزم، اے تصوف ہے، اے اللہ والیاں دی گل ہے۔ اللہ والیاں دی گل ساریاں سمجھ چ نہیں آ سکتی، جدی سمجھ چ آ جائے وہ درویش ہے، جی سمجھ چ نہ آوے وہ تہن میں نہ نہیں لیندا ہوندا، فرقہ واریت ہوندی ہے۔ سمجھ آئی کوئی نہ؟ اون جو نہ دی نشانی دسنا، وہ ہر گل تے اعتراض کر دے تو نظر آؤں گے، یہ انہاں دی نشانی ہے۔ آنج کیوں کر دینا، آنج کیوں کر دینا، آنج کیوں کر دینا، آ کیے، آنج کیے، آنج کیے، وہ شدیاں دی ساری عمر اس سے گلے چی لگ جاندی ہے۔ اللہ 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 اللہ۔ ایک شاعر گزرے ہے فارسی دا، عرفی، عرفی کہندہ ہے، عرفی تجھے میندیش زغوغائے رکیباں، آواز سگاں کم نہ کنند رزق گدارا۔ فرماتے نے عرفی منگن والے گلیاں چو چپ کر کے فقیر لنگ دے ران دین تے جڑے دوجے ہوندے نا حال حالو بھی پائی رکھ دین، پر انہاں دے بھونکن نال کدی روٹی ختم ہوئی ہے؟ درویشاں دی انہاں دا آٹا پورے ہی راندا ہے، وہ اپنی ڈیوٹی تے صحیح لگے ہوندے تے درویش اپنی ڈیوٹی تے صحیح لگا ہوندا ہے، انہاں کدی کھلو کے لڑائی نہیں کیتی۔ سو بھائیا کھلو کے لڑن دی کسے نال کی لوڑے، چپ کر کے اپنے سائیں دے راہ تے ٹرے رہو۔ نہیں سمجھ آئی؟ جدوں بندہ تسی ویکھیا ہونا ہے بھائی کسے بندے جن پہ ہون تو واہ ویلیاں کملیاں گلاں کردا ہے، او دے نال کدی لڑے ہو؟ جی نہیں، مڑ بھی صلاح کر لیو، لڑے کوئی نہیں ہو، بلکہ اسی آنے ہن کی آخی ہے، اے جن نے ان پیا ہے، اونج کسی فقیر درویش کو لے جاؤ، جے کو دم ٹکر جاؤ اس تے کرا لو۔ تے توان پتہ ہے جنہ دا ساریاں تو وڈا سردار کیڑا ہے؟ ابلیس کان من الجن، او ساریاں جنہ تو وڈا ابلیس جنہ وڈا انہ دا سردار آ، جنہ چل حضرت آدم دا منکر نہ ہویا وہ سردار آ۔ بھائیا جنہوں نکے پے ہون دے نال جو کدی نہ لڑے، جن وڈا پیایا ہوئے ان دے نال کیوں لڑ دے ہو؟ کوئی سمجھ آئیے گل دی کہ کوئی نہ لڑیا نہ کرو، وہ دے نال کھلو کے تکرار کرنے دے بھی کوئی لوڑے، اس لئے سمجھ لیا کرو بھی اس بیلی نو وڈا چھمڑیا ہے۔ کوئی سمجھ آئیے کوئی نہ گل، لہذا لڑائی دی تو بھائیا لوڑ کو لڑنا کی ہے نا، لڑنا درویش لڑ سکتا ہی نہیں، جڑا لڑے وہ درویش نہیں، جڑا لڑے وہ درویش نہیں۔ درویش دا فرقیاں فرقہ واریت نال درویش دا کی تعلق؟ درویش سمجھ جاندہ ہے، او دے کول سارے جاندے ان پتہ لگ جاندہ ہے، ان نکا جن چمڑیا ہے، ان وڈا چمڑیا ہے، او دا کام میں پھوکا مارنا، نکے والا مار چھڑیا، وڈے والا مار چھڑیا، بھولینا گورا باپ ہوندہ ہے۔ ساڑھا کام میں وڈے والے وڈا پھوکا مارنا تے نکے والے نکا مارنا، لڑائی دی بھی کئی لوڑ ہوندی، لڑائی دی لوڑ نہیں، اونج پتہ کر لیا کرو بھائی ان جن نے۔ یہ سمجھ آگئی کوئی آگئی نا بھائی ان وڈا جن نے این نکا جن نے لگا لینی کوئی ہے بھائیہ تے جن کاڑ صرف اللہ والے ہی سڑ دیں، دنیا تو نکھڑ دے کوئی نہیں، بلکل اللہ والے کاڑ سکتے۔ میں ویکھیا دلیلہ نال جن نہیں نکل دے، اللہ والے دی نظر ہو جائے مڑ نکل جانے۔ بھائیہ اے اللہ دے درویش نے
جناب مولانا جلال الدین رومی رحمت اللہ علیہ آپ فرما دیں حب درویشاں کلید جنت است، درویشاں دی محبت جنت دی کنجی ہے. حب درویشاں کلید جنت است، دشمن ایشاں سزائے لعنت است. جیڑا انہاں نال دشمنی کرے او دے اتے اللہ دی لعنت ہو جاندی ہے، جیڑا انہاں دے پیچھے ٹر پوے اللہ ان جنت عطا فرما چھڑدا ہے. بڑی سادہ جی مثال ہے، تسی سارے ویکھی سنی ہونی ہے ہزار باری، پر اپنی اپنی گل کرنے دی ونڈ ہوندی ہے. جیڑا وہ کتا اصحاب کہف دا تسی سنیا ہے، وہ بھی تے درویشاں دے مگر ہی ٹریا ہے نا. ونڈ جڑی ہے وہ تن میں کر کے دینی ہے، تسی ذرا سمجھ لیا ہے. اصحاب کہف دا کتا اے اصحاب کہف نو مندہا، اصحاب کہف دے پیچھے کتا ٹر پوے تے اللہ او دے تے راضی ہو جیندا ہے. جڑا اصحاب محمد دے پیچھے غلام ٹر پوے او دے تے اللہ کتنا راضی ہو سیدا. سجنا گل تے وہ ہے جڑی سمجھ چاہ جائے، جڑی رمض چاہ جائے. اصحاب کہف دے پیچھے کتا ٹرے، وہ اصحاب کہف نے کتھے اصحاب کہف تے کتھے اصحاب محمد. خوش نصیب نے جنہاں نو اصحاب محمد دی پیروی نصیب ہوئی. فَبِأَيِّهِمْ اِقْتَدَيْتُمْ اِحْتَدَيْتُمْ. رب فرماندہ ہے یہ اصحاب کہف دے پیچھے ٹرن والے میں راضی ہو کے جنت دے سکنا، تے اصحاب محمد دے پیچھے ٹرن والے میں راضی ہو کے جنت دے آگا. وہی سمجھ آ گئی ہے کہ کوئی نہ جانے من گلاں ذہن وچ بایا کرو. آؤندے جو وہ تقریر سنن واسطے تے جیڑا کو دسیا جائے پھر اودے ال غور رکھیا کرو. جدو بندہ بیعت ہوندا ہے نا، وہ انجی ہے جی میں سوچ لایا ہے کہ میرے بجلی دی ترسیل جاری ہو جائے، اے بڑا اچھا ہے. لیکن جتنی دیر تک یہ سوچ نہ لگے اے اچھا بڑا ہے پر چلدا نہیں. ایویں ہی بندہ بڑا اچھا ہوندا ہے پر جنی دیر تک کسے اللہ والے نالوں دا سوچ نہ لگا ہوئے انی دیر تک چلدا نہیں. جدو سوچ لگ جائے مڑو سے ویلے جاری ہو جاتا ہے. اینی فرق ہے جی کسی نے سمجھ آ جائے نہیں سوچ ہی لینا ہے بس. جتھے سمجھو بھائی تھے بجلی ہے وہ تھے لا لو، جتھے سمجھو بھائی تھے کرنٹ ہے وہ تھے لا لو. محسوس تو صاف کرنا ہے تو ان سوچ لایا پتہ لگ ہی جاندہ ہے پکھا حل پوے مڑ سمجھا بھی چلو پیچھا ہے ترا بھولٹی تھوڑے اوسن پر آئین صحیح تھوڑا تھوڑے اوسن دے بچنگے گکاٹ نہیں کٹدا ان چلدا ہے تو جو سرے پورے ہون تو پھر چنگا چلتا رہتا ہے. اینی کوئی بھائیا گل لے او شاہ عنایت قادری تو بلے شاہ اور پوچھیا. شاہ عنایت قادری بہت بڑے عالم دین گزرے. میرا یہ نہ سمجھا ہے میرا وسڑی گڑ دیا ہے نا، بہت بڑے عالم دین نے. آپ دی فقہ دی عربی زبان لکھی کتاب اجے بھی پنجاب لائبریری دے اندر موجود ہے. علماء دی زیارت کر دے کریں دے مت سمجھو بھائی وہ انجے ہیں میں بس نیرا وہ زمیندار ہی ہے. نہیں، زمیندار ہائے فارغ وقت وائی بھی جیوی کر دے آئے لیکن بہت بڑے عالم اور فقیہ آئے. بہت بڑے فقیہ سن حضرت شاہ عنایت قادری. علم فقہ دے اندر آپ دی یادگار کتب موجود نہیں. بہت بڑے عالم اور صوفی درویش اللہ والے صاحب حضرت شاہ عنایت پہلی چ بیٹھے تو سید محمد عبداللہ شاہ آئے. سید محمد عبداللہ شاہ المعروف بابا بلہ آپ تو تشریف لائے تھے فرماندن مرشد رب کی میں لبدا ہے. آپ وصل پہ گڑ دیا ہے فرمایا بلیا رب دا کی پانا ایدو پٹنا تے ایدے لانا. اینا کوئی ہندہ ایدو سوچ کٹ گئی ایدے لا چھڑنا ہے تو بھائیا سارا کام ہی سیدھا ہو جانا ہے. گل تے ساری سمجھے چاہون والی ہے جے کوئی بندہ اس نو سمجھ لے تے
اے دوستو اے عزیزو اللہ والیاں دے قرب وچ ہو جاؤ. ایک تو میں گل سمجھاواں, آج کل جڑے نا ہن اے دور ایسا آ گیا ہے, سوشل میڈیا دا آ گیا ہے, دوجا دور آ گیا ہے, بڑا عجیب سلسلہ ہے. میں تو ایک ولی دی, فقیر دی, درویش دی ایک شان دسنا چاہنا تاکہ تُن پہچان روے. آج تے فوجی منیر بیٹھا ہے, ان تُسیں منجی دیاں 5 قسمہ رڑا کے اگے ایک تلی تے درو تیس وچوں نکھیڑ دینا ہے. 85 ہے, 86 ہے, فلانی ہے. میرے اگے درو مینوں بھائی کوئی نہیں پتا انہاں دے کیڑا لکھیا ہے نمبر. 86 دے اُتے 86 لکھیا ڈٹھا ہے, 85 تے 85 ڈٹھا ہے. انجی میں بھی نہیں پھر پتہ لگتا نمبر پلیٹ تے اُتے اللہ لا کے کوئی نہیں پیدا کی. پر کچھ نشانیاں ہیں جنہ تو جٹن سیان ہو جاندی ہے بھئی 85 ہے یا نمبر اندہ 86 ہے یا سپر ہے. سمجھ آگی تو یہ نشانیاں نال نمبران دی سیان ہوندی. میں تو ان درویش دی نشانی دسوں. حضرت ذنون مصری, اللہ دے ایک ولی گزرن, حضرت ذنون مصری. مصر دے لوگ انہاں کول گئے کہ حضرت دعا کرو, بارش نہیں ہوندی بھئی. اللہ والیاں دی کیا شان ہوندی ہے. جڑے سمندر ہائے, جڑے کچھ ہائے وہ آنج دے ہائے. حضرت بارش نہیں ہوندی بھئی. تے سرکار نے جدو یہ سنیا نا تے جیڑی گدڑی دے اتے بیٹھے آئے نا وہ جھاڑ کے تے موڈے تے رکھ کے ٹور پہ. بندے آگیا جی ایسی دعا کرین آیا, تُسی اگو گل بات کوئی نہیں کیتی, گدڑی موڈے تے ڈری ہے تے ٹور پہ ہو. آپ فرماندے نے میں سنیا ہے بھئی جتھے کوئی بڑا وڈا گناہگار رہندا ہوئے رب رنج ہو جاندہ ہے تے اس علاقے وچ بارش نہیں ہوندی. میں لگدا ہے اس علاقے دا ساریاں تو وڈا گناہگار میں ہاں. جے میں اس علاقے چوں نکل گیا تے رب راضی ہو گیا تے تواڈے تے بارش بس پونی ہے, میں تے تاں نکلیا جانا. اللہ اکبر. جیڑے کچھ ہائے وہ این جاندے ہے تے جیڑے کچھ نہیں ہوندے وہ نہ حال حال پائی ہوندی. بس ہڈے گوڑ بڑا کچھ ہے. میں مثال دیندہ رہنا ہونا, ککڑی چھٹاکی دا انڈا لین دیئے دے پورے محلے نے دس دی میں انڈا لایا ہے, میں انڈا لایا. گماڑیاں بھی پتہ لگ جاندہ ہے بیس کی کڑکار لایا ہے تو اندھن انڈا لایا. کو سمجھ آئیے کوئی نہ گل کی روڑا پہ تو انڈا لایا. اچھا اچھا کڈا کو انڈا ہوندہ ہے جی چھٹاکی دا ہی ہونا ہے اور کڈا ہونا. پورے من دا کٹا ماج دین دی بوئے اگے مالک ستا پہ ہوندہ ہے, وہ سونے بھی کدی نہیں دسے. سویرے اٹھ کے ویندہ ہے بے ماج سو پئیے. فرق ظرف لائے مان دا کٹا بھی دیتا 10 کلو بوڑی بھی دیتی اس تے چون ایس کی تھی ان اللہ پاک جگرہ دیتا ہے. تے ہو جائیں چھٹاکی دا انڈا دیتا ہو سدے ملے نے سنایا ہے میں انڈا دیتا ہے. کوئی سمجھ آئیے کہ کوئی نہ گل دی. اے آج کل دے صوفی ہے نہ ککڑیاں دے نال دے. کسے ایک قربال ہو پوے تے حال حال پئی ہوندی ہے کی ہویا انہا سا دعا دیتی ہے اتیا اللہ پتر دیتا ہے. وہ آنے انہوں سارے تھے ان پتہ لگنا چاہیے ہے بھائی دے ساڑی دعا دا ہویا ہے. دی کو سمجھ آئیے کوئی نہ گل تے جنہ کچھ ہاں جیڑے نظر کر کے تقدیر بدل چھڑ دے آئے وہ کدی بولے ہی نہ. ایک اللہ دے درویش گزرے نے سید اعظم شاہ صاحب, انڈیا دے اندر ایک جگہ بجواڑا شریف اتھو دے وہ جنگل اچران دے کلی پائی تے ہمیں بس پورا جیا انہا دا سسٹم. ایک دن ایک ہندو سنیاسی بوٹیاں چکدہ انہا کڑ گیا تے اسا کیا بھئی میں جی تھرانا ہے. سید بادشاہ کیا رہے وہ بے لیا وہ شامیوں نے روٹی دیتی دال تے منڈا نال دیتی انہوں نے بلائے کھا لا. اس کھادا تو تھا کیا درویش اخلاق آڑا تا بڑا ہے تے بندہ بھی چنگا ہے. مجھے لگتا ہے حالات ماڑے سے چلو اسا کیا خیر ہوئے کو دکا مارنے. سویر ہوئی جان لگیا مڑ سلام کری دے پیرن بلو جی انسان اجازت دیو
تو پیر جڑے درویش ہوندے نے انہاں نے ہندو بھی سلام کر دے وہ تو کہ لو جی سرکار سلام ہے تے نہ ایک پوری دتی جانا اے دے وچ دوائی ہے جیڑی لوہے دی شین لائی ہوئے وہ سونا ہو جاسی تے آئے کہ بلا تم چنگا پھر انہاں کہا اوتھے اوتھے رکھ شاڑ وہ رکھ کے ٹور گیا موڑ بابا آپ پہ سنبھال لی تھی انہیں اس دوائی سال لنگ گیا سال بعد وہ مڑو سے دوائی دی تلاش ہے جو دور لگ گیا رات آگئی اسے کیا بھائی ویکھاں تے صحیح بو اس بابے میرے سونے نال کی کیتا ہے وہ آیا ویکھیا تے وہ پیالی پرانی تے وہ دال وہ پھلکا دا کچا تے دا پکایا وہ مومن دا مول ہو سکیا بھائی لگتا ہے بابا مال جمع پیا کردا ہے کیونکہ جڑا میں دیتا وہ ہن رنگ لا چھڑنے آئے لگتا ہے بابا اندر مال پیا جوڑ دا ہے لو جی ریا اس وہ دال شڑکھا دی سویرے جان لگا تے بابے انہاں کیا بے تین جے چھٹی نہیں تاں سائیاں فرمایا ہے جدو درویش کل بہو تے دل سنبھال کے بہو عالم کل بہو تے زبان سنبھال کے بہو کیونکہ جڑا فقیر ہوندہ ہے انہوں اللہ پاک عرفان دیتا ہوندہ ہے کہ او دلان دے اندر چیزاں جان جاندہ ہے رب دی عطا نہ اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ فرمایا مومن دی فراست تو ڈرو او اللہ دے نور نڑ ویندہ ہے لو جی بابے نے فرمایا بتائیں نہیں چھوٹی بہ گیا اور پتہ نہیں انہوں بابے پوڑی اور لینی ہونی ہے وہ سرکار فارغ ہوئے تو نہ کہ آؤ رہا انہوں آتے جباد لیا انہوں ہاتھ تے باہر لے گئے جنگل اچھ وہ تھے بابا جی نے رفع حاجت کی تھی پیشاب فرمایا جیڑا وٹا ہوندہ ہے نا جیدے نال پیشاب پکائی دے انہوں آج کل کو نہیں جیڈی بندے احتیاط کر دے ایویں ڈنگران آری لگے پھر دے ہوندے نے جتھے بیٹھا جی میں دا ہویا ہمیں دا اٹھ گیا کپڑے بھی پلیت تے جسم بھی پلیت حالانکہ مومن نو اپنا کپڑا بھی پاک رکھنا چاہیے دے تے جسم بھی پاک رکھنا چاہیے دے اینج نہ کریا کرو جس بندے نہ کی نماز بڑھوان دے میرے کپڑے نہ پاک نے جی قبر وچ عذاب اس وجہ تو قبر وچ عذاب ہونا ہے کہ بندے نے کپڑے پاک نہیں رکھے اپنے کپڑے پاک رکھیا کرو جدوں تو طہارت دی ضرورت ہوئے رفع حاجت جانا ہوئے واشروم جانا ہوئے تے پانی یا ڈھیلا تواڈے کول ہونا چاہیے دے بغیر پانی تو ایسا نہ کریا کرو ناپاک بندے تے جادو اثر کردا ہے ٹونے اثر کر دے جڑا ہر ویلے با وضو راندا ہوئے او دے اوتے دنیا دا کوئی جادو نہیں لگدا بے فکر ہو جائے سمجھ آ گئی ہے کوئی نہ ایدے بجے جاندے ہو میں تویز پایا ہے تے او پایا ہے تویز تے اللہ دا قرآن پایا تھی میں گل وچ لیکن میں پلیت نہ مار ویلے تے پھر اس قرآن پاک میرے گلے وچ پایا دا فائدہ کی قرآن پاک ہے تے پاکاں شفا دیندا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ او بابا جی اینج لے گئے جدو انہاں وہ ڈھیلا ہاتھ وچ پھدیا سی انہاں فرمایا ذرا ایدو ویکھ انہاں آج کر کے ڈھیلا سٹیا او جتھے لگدا گیا او ساری جگہ سونا بن دی گئی انہاں کیا کملیا تو کی سمجھیا سی دنیا چھڑ کے تے جنگل وچ بہ کے سونا ڈھونڈ دے وطنے سونا ڈھونڈنا ہوندا تے اسی سونے والیاں دے کول رہی دا اسی تیری رب نو ڈھونڈ دے پھرنے جتھے پڑی رکھ گئے ہیں اپنی لیلا کسی اور ضرورت مند نو دے لیں سان دنیا دے مال دی لوڑ نہیں اسی یار ڈھونڈ دیا کوئی سمجھ آئیے کوئی نہ دنیا دار دیئے پہچانے کہ وہ مال تو نہیں رجدہ درویش دیئے مثال ہے کہ وہ کدی رب دے پیار تو نہیں رجدہ حضرت سلطان العارفین سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ بولے کہ آپ فرماتے نے باج فقیرہ کسے نہیں ماریا تے ظالم چور اندر دار
باج فقیراں کسے نہیں ماریا جیڑا دنیا دار ہے نا یہ شوگر دے مریض دی طرح ہوندا ہے اوے کالی پگ والے آئے یہ نکیا ہوندے دا بیلی ہے یار ساڈا میں اس ویلے دے نال ذرا پیار رکھا اس ویلے میں سکوٹر تے تقریراں کرن آوندا اے ساڈی خدمت کردا ہوندا سی فلک شیر کول آਉਣਾ اے سونا تو بیلیا میں تو یاد تے ہیں بلا تے کوئی نہیں وہ پھر اسی مصروف ذرا زیادہ ہو گئے ہیں اللہ نے ڈیوٹیاں زیادہ لائیاں نے تے اپنے اللہ دیاں ڈیوٹیاں وچ مصروف ہونے ہیں اونج سان اپنے بیلی یاد نہ دین بیا ساڈے بیلی نے ہاں تو میں اپنی مرضی نال مصروف بھی نہیں ہویا میرے رب دی یہ مرضی ہے واللہ میری یہ دیکھ کوئی کم میرے رب دی یہ رضا ہے کہ تو بیزی رہو تو مصروف رہو جی میں وہ جس لئے آکھن مصروف ہو جاؤ اس لئے اسی مصروف ہو جانا ہوں ہے جس لئے آکھن بہ جاؤ اس لئے اسی بہ جانا ہوں ہے تو انہوں پتہ ہے جڑے کسے دے ہو جان انہوں دی اپنی مرضی نہیں ہوندی مڑ سائیں دی مرضی تے چلنا ہوں ہے ہاں جی جڑیاں یار دی تباہ وچ رہن راضی کم سور جاندے انہاں گولیاں دے کوئل ٹھنڈ پاوے تے کان کن کھاوے اندے فرق نے سجنا بولیاں دے اچھا بول قبول نہ بولیا کر صدا خسم نراز بڑ بولیاں دے آپ ادریاں ہون سردار کھجل شرما والیاں نو جھوٹے ڈولیاں اے یار دی مرضی ہے سائیں ڈیوٹی لائیے بتوہاں کریا کرتے اس تو ذرا مصروف رہنے ہوں سجن سن یاد رہن دے بھائی سمجھ آئیے کوئی نہ یاد ہر ویلے ہوندے نہیں بھولدے نہیں ایڈا کمزور جدو ذہن ہو جانا ہے مڑو تو تقریراں کرنیاں چھڑ دے آندے کوئی ساری عمر اسی کرنی ہیں کچھ اور بیلی بھی کر لئی سن دے اجے میرا بالکل سوڑان نے دماغ صحیح چلتا ہے جدو صحیح نہ ہویا تو چھڑ دے آندے ریٹائرمنٹ بھی تو ہونی چاہیے دیئے نا آگے سے پرانے پلیر نوا کو بابا بڑی کبڈی کھیڑنا ہے دو ہاتھ بکھا تو دن پترہ ان لنگوٹا کھول چھڑیا ہے ہون نہیں کوئی سمجھ جائیے کوئی نہ گئے تو اس لئے مڑ چھڑ دیا دے اور بس کر چھڑیے اجے سانو یاد ران دن بیا ساڑھے بیلی نے فلانے سان دا بیلی فلانے سان دا بیلی فلانے سان دا بیلی وہ ساریاں چیزاں دی یاد داشت ران دی عزیزو میں گل تو ان سناندہ پیا حضور میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ اے اللہ دے پیارے ولی نے دنیا داراں دی گل کیتی ہے دنیا والیاں دی گل کیتی ہے میں گل پہ سمجھاندہ ہاں جی میں شوگر دا مریض ہوئے نا شوگر دا ان پیاس لگ پاوے ان مٹھا شربت پیوا ہوتے پیاس اور ود دیئے ان میں اور دے ان تُسی اور دینا ہے ان دی پیاس اور ود دی جانا ہے حالانکہ تُسی بھی بے شک ٹھڑا پہ بیندے رہو پیاس ود دی جاندی کیوں کیونکہ شوگر مٹھے نال اور ہوتا ہوں دی جاندی ہے پیاس ود دی جاندی ہے اے دنیا دار دی مثال ہے حضور معراج شریف تے گئے تے فرماندن میں ایک بندہ ویکھیا میرے نبی فرماندن اس لکڑیاں دا گٹھڑا بنیا وہ جدو چان لگ گئے تو کڑو چیتا نہیں اس کھول کے ویچ اور مال لیا دریا ہے چاہی دا اب چیتا نہیں تے ویچو کوئی کٹ دا اس اور لیا کے رکھیا مڑ چین لگا مڑ نہ چیتا اس مڑ چا کھولیا تو کچھ اور لکڑیاں ویچ رکھیاں اس ویلے حضور فرماندے نے جبریل اے بابا کون ہے سونے اے دنیا دار دی مثال ہے اے دنیا دار دی مثال ہے اللہ دے پاک نبی اگلا بار ہوندے تو چیندہ نہیں ہوندہ پچھو اور لیا کے ویچ سٹی ہوندہ ہے عزیزہ ندی وقار حضور سلطان بہو رحمت اللہ علیہ فرماندے نے دو جگ دی یہ دولت لبے دل رجدہ نہیں دو جگ دی جے دولت لب جائے اے مڑ بھی بندے دا دل نہیں رجدہ اے آندہ ہے اور لیا آ جائے حلال دا تے جوڑنے کوئی گناہ بھی نہیں دوان جٹان مسئلہ بیادت نہ بجی حلال دا رزق جوڑ جائے تے گناہ کوئی نہیں جوڑن دیو اللہ دلاتے خرچ کیتا جوڑیا مال ناڑیو دے دین دی تبلیغ بھی ممکن ہوندی بھئی ہے نا لہذا مال دی برائی نہیں کردہ حرام مال دی برائی کردہ ہے صوفی جدو بھی برائی کرے
اللہ والے جدو مال دی برائی کرن ادو حلال مال دی برائی مقصود نہیں ہوندی. حلال مال اللہ دیندا ہے تے اللہ دی دتی ہوئی شے دی برائی نہیں کرنی چاہیے. جدو کسی نے حلال مال دیوے نا وہ حلال دین والا اللہ ہے. واللہ یبسط الرزق لمن یشاء. اللہ فرماتا ہے میں دینا حلال دی روٹی جیندیاں. تو حلال جتنا آوے ہو رب دی نعمت ہے ان برا نہیں کہنا ہوندا. جدو اسی مال دی نفی کر رہے ہونے ہیں ادو مال حرام دی نفی ہوندی ہے. یہ فرق ملودے کا تو مطلق مال دی نفی نہیں کر رہے. حضرت عثمان غنی کڈے امیر آئے تو بھی تے دور نہ تو بڑا کیڑا درویش آ. حضرت عثمان غنی تو بڑا کیڑا درویش دنیا تے پیچھو ہو سی جدے گھر رسول اللہ دیاں 2 صاحبزادیاں ہیں وہ نکا درویش تے نہیں نہ ہو سکتا بھائی. لیکن مال اینا بھئی ایک اٹھ مدینے ہوندہ دوجا ملک شام چو نکڑدا پیا ہوندہ ایڈے امیر آئے. اتنی لمبی چوڑی تجارت آئی آپ دی تے سخی ایڈے آئے سرکار. بھئی جدو ایک واری مدینے چ کنک موک گئی بندے ان پتہ لگا بہونان دا کافلا ہوندہ پیا کنک دا. اٹھ لدی کے ہوندے پہن تے اٹیاں لے تاجر گئے تو انہاں کہ سرکار ویچ چھڑو. انہاں فرمایا لے لو اسی تے بھئی نفع لینا ہے. انہاں کہا جی گل کرو. انہاں کہا تسی کنا دین دے. انہاں کہا روپیے نال 54 لے لو. انہاں کہا زیادہ ڈیندہ ہے. انہاں کہا روپیے نال 98 لے لو. فرمایا سان بھئی زیادہ ڈیندہ ہے. انہاں کہا جی تسی 12 آنے لے لو. فرمایا زیادہ ڈیندہ. انہاں کہا روپیے نال روپیہ لے لو یعنی دعا لے لو. آپ مسکرا کے فرما دیں بھائی سان اس تو بھی زیادہ ڈیندہ ہے کوئی اتاں ہو. اس لئے انہاں 21 دوجی لو ویکھیا مدینے دے سارے دکاندار تھے اسی اگے بیٹھے ہیں ہن اس تو اتے کیڑا دیندہ ہے. انہاں باں پھاد لئی آئے تو انہاں فرمایا اتھے سارا کنک ڈھیر کرو. جدو ڈھیر ہوگی تو انہاں فرمایا مدینے دیاں غریبان اعلان کرو عثمان دے گھروں فری لے جان. اساں سودا رب نال کیتا ہے جیڑا آندا ہے میں ایک دے بدلے 10 دین جو دوتاں کوئی جاندا ہے تے گل کرو. انہاں کہا جی ایتھے نہیں پڑیندا. فرمایا مڑ سودا یار نال ہے. سو جے مال ہوئے تے تاں ہی کسے غریب دی بھی خدمت ہو سکتی ہے نا. لہذا جدو بھی ایک نکتہ ذہن وچ رکھ لو جدو مال دی نفی کر رہے ہو بھی ہے نا اسی کسے گفتگو تے کسی بندے گل دی پوری ونڈ نہیں لیندے. جدو اسی آنے ہیں نا با پیران تو بچیا کرو ادو مراد اللہ دے ولی نہیں ہوندے. ادو نفی انہاں دی ہوندی ہے جنہاں اس نو دھندہ بنا لیا ہے جنہاں اور کوئی کام نہیں لبا تے وہ کسی جگہ تے بھی بہ کے تے ویچن لگ پے نے دین نو. ادو نفی انہاں دی کر رہے ہونے ہیں اللہ دے ولیاں دی نفی مقصود نہیں ہوندی. جدو آکھیے با مال نہیں چنگا ہوندہ ادو مال حلال مراد نہیں ہوندہ ادو مال حرام مراد ہوندہ ہے. سو انہاں چیزاں دا فرق نہیں رکھ سکتے لوگ. بعد اوقات اسی اپنی روح جگہ لگ جانے بندے اتھے ہی کھڑے ہوندے بھئی آندے مال دے نیڑے نہیں جانا چاہیے تے مڑ ولیاں کول مال پیراں بزرگاں کول تو بڑا بڑا رہا ہے. بھئی مال حلال دی نفی نہیں مال حرام دی نفی ہے. تو اس فرق نو سمجھیا کرو. اللہ دے ولیاں دی نفی نہیں ہوندی ڈھونگیاں دی نفی ہوندی ہے. جنہاں ڈھونگ بنایا ہوندہ ہے انہاں دی نفی کر رہے ہونے ہاں تاکہ لوگ اصل تے نقل دی سیان کرن. ایک بندہ ہے وہ دودھ والی دکان دے اگے کھلو کے چوک وچ پیاندا ہے بھائی نکلی دودھ نہ لویا ہے نکلی دودھ نہ لویا ہے. تے جندا دودھ خالا سے ان درد کیوں ہے جندا دودھ خالا سے وہ کیوں روندا ہے بھائی جی اعلان نہیں صحیح پیا کردا. ان تراضی ہونا چاہیے وہ تو اوڑدا پیا میرے لاؤنا نے میرا تے وکنا ہے کیونکہ نفی پیا کردا ہے پانی والے دی پانی والے تو بچیا ہے تو میرا تے خالا سے لیا یہ تو میرا ہی کام پیا کردا ہے. پانی والے تو بچائے گا تے اصلیاں کوڑ گلے گا لیا اس بندے دا تے شکریہ ادا کرنا چاہیے. تے جیڑا بندہ آ کے اندے سیرے سوٹ مارے تو ایتھے دودھ دا اعلان کیوں پیا کرنا ہے دا مطلب ہے سمجھو پانی والا سے. کوئی سمجھ آئیے گل دی کہ کوئی نہ بھائیا اور عزیزا. تو یہ بعد اوقات سمجھنے چ بندیاں سمجھ فرق لگ جاندا ہے. بھائی جی ہن اللہ قرآن کتنی جگہ دے اوتے اس چیز دا تذکرہ کیتا ہے اصحاب الناری و اصحاب الجنہ. تے جڑے کمڑے نوان دیں جی ویکھیا ہے اصحاب النار لکھیا ہے کچھ صحابین دوزخ جانے. میں کہے شابہ تیرے سمجھن دا بھی حق ادا کر چھڑی. وہ انجی کچھ بندے یہ سمجھ لیں دیں جڑی گل پہ کر دیں یہ ساڑھے نال پہ کر دیں نا
سو بھائی جے تو مال دی درویش نفی کرے وہ مال حرام دی نفی ہوندی ہے، عقل حلال تے عین عبادت دی نفی کون کرے گا؟ میرے نبی پاک سرکار موجود سن تے ایک بندہ بازار جا رہے صحت مند بندہ، تو صحابہ کہتے ہیں کاش اے بندہ اللہ دی راہ وچ جہاد کردا تو کتنا ثواب پاندا۔ حضور فرماندے صحابہ اگر یہ بازار اس واسطے جا رہا ہے کہ اپنے بچیاں واسطے حلال دی روزی کمائے تو موڑے جہاد اچھی جا رہے ہیں، لہذا اپنے بچیاں واسطے رزق حلال کمانا یہ تے عبادت ہے، ان دی نفی مقصود نہیں ہوندی، نفی ہوندی ہے حرام مال دی مقصود۔ سو جدو مال دی نفی کر رہے ہو بھی تو حرام مال مقصود ہوندہ ہے، اس بنیادی نقطے ذہن وچ رکھیا کرو۔ اے میرے عزیزو، اے میرے دوستو، گرامی قدر حضرات، سلطان العارفین سلطان باو رحمت اللہ علیہ آپ فرما دینے باج فقیران کسے نہیں ماریا تے ظالم چور اندر دا دو جگ دی جے دولت لبے تے اے ظالم نفسنا مردہ اے عزیز و اے دوستو، کدی بھی دنیا دے حرام مال دے پیچھے اپنے رب تو غافل نہ ہو جاوے آجے۔ اللہ والے فرما دینے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ اے گرامی قدر سنگیو، اے دوستان محترم، اپنا دل اللہ دے ولیاں کو لگایا کرو، اللہ دے ولیاں دی صحبت چرویا کرو، اپنے ٹائم چو کچھ ٹائم کٹ کے درویشان دی صحبت چرویا کرو۔ جدو بندہ درویشان دی صحبت چباندہ ہے نا، چاند گھڑیاں جی میں تسی بیٹھے ہو، شاید ہی تھے کو درویش ہوئے ویچ تو اڈے بیٹھایا، سیانے بندے ہو، ایک کمرے وچ بندہ بیٹھا ہوئے، وہ تھے بندے سگریٹ لال ہے، ایک بچو سگریٹ لال ہے، ایمانداری نال دسو او جدو کاش لیندہ ہے، او دے کاش دا اثر پورے کمرے دے ماحول وچ ہوندہ ہے یا نہیں ہوندہ؟ ہاں بھائی ہو جاندہ ہے نا بھائیاں ہو، یہ سگریٹ دے تمہیں دا اثر ہو جاندہ ہے تو جیڑی کمرے وچ اللہ والا بیٹھا ہوئے نا، پھوکا مرین دی کوئی نہیں لوڑ ہوندی، او دی روحانیت دا اثر پورے کمرے وچ پھیلے آیا ہوندہ ہے۔ پھوکا کے مرانا ہوندہ ہے بجی میں پھوک مارو جی، میں تویز دیو جی، تے بلکہ مائیاں دا تدل کردہ ہے سن گڑی مان دین تویزان دی جی، تو مطمئن ہو جاندی ہیں ذرا، چلو ٹھیک ہے جی مطمئن ہو جان، تو ویسے حدیث مبارکہ بھی ہے اللہ دا کلام لکھ کے دین نال برکت ہوندی ہے تو لکھ دینے آسی۔ اصل فیض ہوندہ ہے بندے دا اپنا جیڑا ہوندے اندر روحانیت ہوندی ہے، اصل دا فیض ہوندہ ہے جی، وہ اندر کوئی کڑی ہوئے نا اللہ دی عطا کیتی ہوئی تو پھر فیض لوگان جاری ہو جاندہ ہے۔ فقیر کو صرف بے جان نال بھی نا 2 منٹ بیٹھا تھا لو جی سلام، تو دے اثر بندے دی طبیعت تے ہو جاندے نا، بندے دی روح تازہ ہو جاندی ہے، بندہ ایک باری فریش ہو جاندہ ہے،
शैतानी ख्यालात पिछले सारे अगले धुल जाते हैं, पिछू बंदे दा दिल दा शीशा साफ तो सुथरा हो जाता। सो भाई अल्लाह वालियां दी सोहबत च पविया करो। एक मरतबा लोग दुआ करन गए नमाज इस्तिस्का पढ़न वास्ते, भाई बारिश हो जाए, अल्लाह अकबर। तो बारिश दी दुआ लोगों कीती पर हुई कोई ना। एक बंदा आंदा है जे मैं ना आखो तो मैं दुआ करना अल्लाह बारिश देसी। उन्हें क्या कर उस दुआ की अल्लाह सोने मेरिया अखां दे सदके बारिश दे। बारिश बसन लग गई, बंदे हूँ फाद लिया तेरिया अखां च यार कमाल की है। उस आख्या कोई कमाल नहीं, मैं इन्हां अखां नाल एक बारी अल्लाह दे वली हजरत बिस्तामी रहमतुल्लाह अलैह नू तकिया हा बस, तो मैंने यकीन आ जिन्ना अखां रब दे यार दा चेहरा तकिया होया इन्हां अल्लाह पाक दी बारगाह च पेश कीता ते साईं राजी हो जाना। अल्लाह वालियां दे चेहरे नू अकीदत दी नज़र नाल तक लईए ते भी नेकियां विच शुमार होंदा है भाई। सो अजीजो कुछ घड़ियां टाइम कढ़ के किसे दुरवेश दी सोहबत च बह जाया करो, किसे संगी किसे फकीर दी सोहबत च बह जाया करो। ये अल्लाह वाले बड़ी शय होंदे है, ये अल्लाह वाले बड़ी कमाल चीज़ होंदे ने। ना कुछ लेना ना कोई फीस ना कोई गल, बस जाना है बहना है तो साइयां करम करना है तो उठ के घर आ जाना है तो काम मुड़ भी सीधा हो जाए। हुण तुसीं आए हो इत्थे हजूर दीयां गल्लां होईयां ने, हजूर सरकार दे दीन दी तबलीग हुई है, लंगर भी लभ जाना है, दुआ भी लभ जानी है, कोई एक अद्धी गल देन च लै गई तो ओहदा फैज़ भी लभ जाना है। नुकसान सन केड़ा होना है, नफा ही नफा है। नुकसान ते घाटे वाला ते सौदा ही सजना कोई नहीं, ये तो सारा सौदा ही प्यार दा है। सो भाई बंदे नूं चाहीदा है कि किसे दरवेश नाल अपना याराना गढ़ लवे। अब बैत याराना ही हुंदा है। आ जिहड़ा सी ना मैं फलानी नाल बैत आ फलाने नाल बैत आ, वो असल च याराने दी गाडी हुंदी है। भला सजना असां तेरे नाल गढ़ मार छड्डीए, हुण असां तेरे नाल और जट आंदे हुंदे ने साईं जानन तो मुड़ गाई जाना, हुण काम बनया रहिंदा है। तो ये भाईया जदू बंदा किसे कामल दे हाथ विच हाथ रखे ते ओ कुरान पाक दी आयत लक़द रज़ियल्लाहु अनिल मुमिनीन इज़ युबायिऊनका तहत अश-शजरा, अल्लाह अकबर। अल्लाह उन्हां ते राज़ी है जिन्हां मुस्तफा करीम दे हत्थां विच हाथ दे ले। सो भाईओ ये ही दुरवेशां दे हत्थां विच हाथ देण दी दलील होंदी है। भाई समझ आइए कोई नहीं, ये साइयां दी बस वो करम नवाजी होंदी है। जदों बंदा किसी नाल गढ़ मार लैंदा है ना, हाथ दे लैंदा है, ऐद कर लैंदा है, तो फिर वो उस बरकत में दाखिल हो जाता है जी। वो बरकत में उन्होंने अल्लाह पाक दाखिल कर देंदा है, उस सिलसिले में उसका ना आ जाता है। अल्लाह दे दरवेश मेरे मुर्शद करीब सैयद मोइनुद्दीन चिश्ती अजमेरी, मैं बंदियां वैसे ये आना आओ तुसी इस गल ते भी गौर कीता करो कि सादात दियां किड्डियां करम नवाजियां साडे उत्ते। एक कलमा सन आले नबी पढ़ाया है कि आले नबी दियां मेहरबानियां, आले नबी हिजरत करके साडे तक आए और सन अपने प्यो दादे दा नाने दा दीन दस गए। ये सैयद मोइनुद्दीन इमाम हुसैन दे बेटे 90 लाख हिंदुआं नूं कलमा पढ़ा के दीन ते ईमान दी दौलत नाल माला माल कर गए। दाता साहब रहमतुल्लाह अलैह 4 लाख हिंदुआं नूं कलमा पढ़ा गए। ये मेरे बुजुर्गों दियां करम नवाजियां ने। इमाम हसन सरकार दे पूरा सिंध सैयद अब्दुल लतीफ भिटाई, सैयद अब्दुल्ला शागादी क्लिफ्टन है जिन्हां दा समंदर विच मज़ार है। ए सैयद अब्दुल लतीफ और सैयद अब्दुल्ला शागादी इमाम हसन दे बेटे ने। सैयद अब्दुल्ला शागादी हसनी सैयद ने पूरे सिंध ते कराची फैद आपका।
ایدے اتاں ٹر جاؤ تے سید مہر علی شاہ سائیاں اللہ دے ولیاں نے کرم فرمائے ان بندیاں دے دلاں وچ دین دی شمع بال دیتی. وہ ایویں بندے نہیں مندے کچھ ویک کے مندے ایڈے کمڑے بھی نہیں. حضرت خواجہ معین الملت والدین خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ آپ دے ایک مرید نے خواجہ قطب الدین بختیار کاکیوشی دہلوی میرے مرشد سید علی احمد صابر امام حسین دے بیٹے اس سید دیاں گلاں سنیے تے بندہ حیران ہو جاندہ ہے کہ کیسا کرما والا سید سی. سید علی احمد صابر اے اللہ والے نے تے اللہ والے کسے دی ملکیت نہیں ہوندے, اللہ والے سارے آندے ساجے ہوندے ہیں بھائی. خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ دے مرید سن خواجہ قطب الدین سلطان شمس الدین التمش انہاں دا مرید سی. ایک دن سرکار جدو بادشاہ دے آندے سن نا دربار وچ تے جیڑا بادشاہ ہے وہ اٹھ کے تخت تو ایٹھا لے آؤں گا سرکار نو ستے بہنا تھلے آپ بہنا. وہ کچھ بندیاں نے گل نہ وارا کھا دی. انہاں نے کہا بھئی یار اس بابے بڑا وقت پایا ہے یہ آندہ ہے تسان جیڑا ہے وہ ایٹھا لانا پوندہ ہے اندہ کچھ کریے. انہاں ایک عورت تیار کی تھی. کچھ بیبیاں دا عقل پورا ہوندہ ہے کچھ دا ہوندہ ہے گوٹ پیچھے ہوندہ ہے تے کہیں دا گوٹ پیچھے بھی کوئی نہیں ہوندہ. کوئی سمجھ آئیے کوئی نہیں. وہ تریجی کیٹاگری چوائی ان کسی آکھا با پیسے لے تے تو بادشاہ ناک با میرے کول جڑا بال ہے اے بابے جی دا. او بی بی گئی تو آکھا بادشاہ سلامت میں انصاف چاہنی. آپ نے فرمایا کی اس آکھا بھئی اے جڑا توڑا پیر صاحب نے میرا کول بچہ جڑا ہے انہاں دا ہے تے انہاں ناکھو بھئی میرے نہ نکاح کرن. بی بی جس ویلے گل سنی بادشاہ نے بی بی دی گل سنی تو بادشاہ تلوار کڑ لی میں تیری تون لا چھڑنی تو میرے پیران دے بارے گل کی تھی. اس ویلے سرکار آکھیا بھئی یہ انصاف نہیں ہن تو انصاف کر. آپ کرسی تو ایٹھاں لتھے تے جتھے ملزم کھڑے ہوندے نوتھے کھڑے ہو گئے. بادشاہ کیا بی بی گل سنا بی بی گل سنائی بین جن جنہ نال میرا تعلق آؤں دے جان دے آئے تھے اے بچہ ہے نا. بادشاہ کیا مرشد نو تسی دی سناؤ. انہاں کیا میں نہیں سنانی میرے مرشد خواجہ معین الدین آن کے گل نہ سنانی میں نہیں گل سنانی انہاں آنا ہے انہاں گل سنانی. اس نے کہا جی ٹھیک ہے کدو دا ٹائم دے دے. انہاں کیا کال دا. انہاں کہا جی انہاں نے اطلاع ہوئی ہے. انہاں کیا ہو گئی ہے آ جان دا. لو جی بادشاہ راتی بیس بدلیا تھی وہ اس بی بی دے گھر ٹوٹ گیا. اس نے کہا جتنے پیسے لینے نہیں للہ تو میں نے اس بندے دا نام دس جائیں تینے گل سکھائی ہے میرے مرشد دا کردار نہیں گل کر. وہ بی بی ڈر گئی بجے اور نام دسیا دے زیت ہی رگڑ چھڑنا ہے. اس نے کہا جی میں کوئی نہیں پتا میں گل صحیح کی تھی سویرے فیصلہ ہوئے. بادشاہ ان بڑی گلاں کیاں پر اس بی بی منی کوئی نہ ڈر دی. وہ واپس آ گیا. سویر ہوئی خواجہ معین الدین چشتی اجمیری دے مرید بھی آ گئے سارے دربار بھریا پیا تے جنہ وہ گل سنائی وہ سکھائی آئی وہ بھی بیچی آئے. انہاں آکھیا تکڑی رمی بڑی گل بنائی آ. لو جی جدو وہ عورت پچھلے سننج کھلو گئی اتو خواجہ معین الدین چشتی اجمیری بھی آ گئے. اللہ اکبر. جدو سرکار آ گئے تھے انہاں فرمایا بھائی بی بی ان گل سنا. بی بی اگلی گل مڑ دہرائی. بادشاہ کہہ یہ گل تے اساں کے سنی ہے سنیا ہن تہاڈا انتظار آ تہاڈے کول کی ہے.
اللہ دے ولی حضرت خواجہ معین الدین فرماندے نے بادشاہ ساڈے کول تے گل ہی بڑی سوکھی ہے۔ انہیں آکھیا جی کی؟ آپ فرماندے نے عورت آندی بچہ میرے مرید دا ہے اسی من دے نہیں۔ انہیں آکھیا جی بالکل۔ آپ فرماندے نے بادشاہ بچے کوڑوں ہی پوچھ لینے دس تیرا ابا کون ہے؟ بڑے راضی ہوئے بلہ ہے ہون بڑا کام بنے یہ سنام بولنا نہ یہ گل ہونی ہے تے ساڈا تے کام سیدھا انہاں آکھیا جی بالکل جی سان منظور ہے۔ انہاں پہنا ساریاں تو ہاتھ ہوتا کیتے منظور ہے، بی بی بھی آکھیا منظور ہے، لیکن انہاں نے یہ نہ پتا اے بلانا چان تے پتھر نو بھی بلا لیندے نے تے موڑا جے بچہ زبان ہے اندے کول۔ اللہ عزیزانے دی وقار ساڈا ایمان تے عقیدہ ہے ولی اللہ دے نظر کر کے تقدیر بدل دیں دے لکھی لو محفوظ دے تحریر بدل دیں دے۔ اللہ اکبر، اللہ دے ولیاں دی شان ہے۔ آپ فرماندے نے بی بی انہیں پتہ لگ جانا ہے اللہ دے ولی اس بچے کو لائے اپنی شہادت والی انگلیوں دے سینے تے رکھ کے میرے خواجہ معین الدین فرماندے نے دس بچیا تیرا باپ کون ہے؟ بچہ ماں دی گود وچ بول کے عرض کردا ہے اللہ والے ہو اللہ دا ولی سچا ہے میری ماں جھوٹی ہے۔ اس ویلے بادشاہ کیا ہون دسو جی انہاں سزا کی دئیے؟ اللہ والے فرماندے نے سزا کو نہیں دینی اسی سزا دین دے ہی نہیں۔ جیڑا فقیر جتنی بندیاں معافی دیندہ جائے اتنی اللہ ان دے رتبے بلند کرتا جائے۔ فقیر دا کام بدلہ لینا نہیں ہوندہ، فقیر دا کام معاف کرنا ہوندہ ہے۔ جیڑا معاف کرنا سیکھ جائے وہی درویش ہے بھائی۔ معاف کردہ جا تے رب دی بارگاہ قرب لیندہ جا یہی سائیں سودا کرتا ہے۔ کئی راہ وچ ٹھوکرا مارن والے کئی راہ وچ زیادتیاں کرن والے تے جے کھلو کے بدلہ لوے تے اوتھے رتبہ روک گیا تے جے معافی دیندا جائے تے زینے چڑھدا جائے۔ کو درویشی سکھ بھی لو نا نال، درویش دا کام بدلہ لینا نہیں، درویش دا کام میں معافیاں دیندا جائے تے پوڑیاں چڑھتا جائے۔ جنیاں معافیاں دے سکتا ہے انیاں سائیاں اتاں چاڑ چھڑنا ہے بھائی اتاں لگا جا اتاں لگا جا اتاں لگا جا۔ کیوں؟ تو مخلوق نو معاف کرنا ہے یہ صفت اللہ نے بڑی پیاری لگ دی ہے۔ آپ فرمانے نے بس اکو گل یاد رکھ لو جیڑیاں گڈیاں آپے اڈیاں تے کدی نہ چڑھن اچائیاں او گڈیاں اچیاں اڈیاں جڑیاں سائیاں آپ چڑھائیاں۔ سائیں چڑھن تے بھائی تاں چڑھ دی اللہ راضی ہوئے، آمنہ دا لال راضی ہوئے، حسین لجپال راضی ہون تے کم تاں بڑھدا ہے، علی علی کریے تے کم تاں بڑھدا ہے، حضور دے صحابہ دا احترام رکھیے تے کم سجنا تاں بڑھدا ہے۔ اللہ دی بارگاہ وچ دعا ہے اللہ میری اور آپ سب دی حاضری قبول فرمائے۔ وما علینا۔ سلام کریں۔